خوشخبری سنائی جاندی ہے بیٹی دی کہ تیرے اللہ نے بیٹی عطا کیتی ہے، او دے چہرے دا رنگ بدل جاندہ ہے، او دا چہرہ بگڑ جاندہ ہے، دل دے اندر گھٹدا رہندہ ہے، میں اس ذلت نو کیویں برداشت کرانگا، میں اس ذلت نو یا جانو مار دیوانگا یا دفن کر دیوانگا، زندہ ترگور کر دیوانگا، میں نو زندہ نہیں رہن دیوانگا۔ اللہ دا قرآن کہتا ہے الا ساء ما یحکمون، اے بڑے برے فیصلے نے، بڑیاں گندیاں گلاں نے۔ اے سوچنا کہ بیٹی ذلت ہے، بیٹی ذلت ہے، لیکن یاد رکھو بیٹی ذلت نہیں، بیٹی عزت ہے۔ کدی غور تے کرو، اگر بیٹے دی شادی ہے، بیٹا آندہ ابا منو یہ لڑکی پسند نہیں، پیو آندہ ٹھیک ہے بیٹا اتھے نہیں تے لاہور کر لینے ہیں، بیٹی کل جاندہ ہے کہ میری بیٹی گل سن، تو تلونڈی کھجور دی رہنا لی، او کراچی دا لڑکا، ملتان دا لڑکا، لاہور دا لڑکا، سرگودے دا لڑکا، تو انہوں ویکھیا نہیں، میں تیرا اودنا نکاح کرنا چاہنا وا، تو کی کہنی ہے؟ بیٹی رو کے کہندی ابا جتھے تو راضی میں راضی، ابا جس مرضی اجنبی نال میری انگلی پھڑ کے ٹور دے میں تیری عزت بچاواں گی، میں اتھوں نہیں واپس آواں گی۔ بیٹیاں تے اے ہوندیاں نے، دھیاں تے اے ہوندیاں نے، انہوں شہر کہندہ ہے کوئی شکوا نہیں تقدیراں دا، کوئی شکوا نہیں تقدیراں دا، بڑا مان انانو ویراں دا، کہ بھائی نے کیا بہن میں تیری شادی ہوتے کر دیتی ہے، بہن کہندی ہے بھائی جتھے تو میری شادی کر دیتی ہے مینوں قبول ہے، تیری عزت رکھاں گی، ابا میں تیری پگڑی دی لاج رکھاں گی، میں اتھوں واپس نہیں آندی، ابا جس مرضی نال ٹور دے، میں انہوں ویکھیا یا نہیں ویکھیا، میں جان دیا یا نہیں جان دی، تیرے ایک اشارے تے میں او دنال چلن واسطے تیار ہوں۔ بیٹی ایک ابے دے جملے تے اپنی عزت قربان کر دیں دی، بیٹی تے ہے بھی۔ میں ایسے ایسے بدبخت بیٹیاں نو ویکھیا جنہ اپنے ابیاں نو جاگیر واسطے، دولت واسطے، جائیداد واسطے ٹھٹے مار کے گھروں کڈے، ان کے گھر میں جنت کی کھیتیاں نہیں ہوتی، ان کے گھر میں جنت کی کھیتیاں نہیں ہوتی، جن کے گھر کے آنگن میں بیٹیاں نہیں ہوتی۔ اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، کوئی شکوا نہیں تقدیراں دا، بڑا مان انانو ویراں دا، کوئی شکوا نہیں تقدیراں دا، بڑا مان انانو ویراں دا،
ਵੀਰਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਧੀਆਂ ਤੇ ਪਰੌਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਧੀਆਂ ਤੇ ਪਰੌਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਜਦੋਂ ਡੋਲੀ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਵੇੜਾ ਸੁੰਜਾ ਕਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਜਦੋਂ ਡੋਲੀ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਵੇੜਾ ਸੁੰਜਾ ਕਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਵੇੜੇ ਦੀ ਜ਼ੀਨਤ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਧੀਆਂ ਤੇ ਪਰੌਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਧੀਆਂ ਤੇ ਪਰੌਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ। ਅੱਜ ਦਾ ਖੁਤਬਾ ਜੁਮਾ ਮੌਜ਼ੂ ਕੁਝ ਹੋਰ ਸੀ, ਲੇਕਿਨ ਕੱਲ ਜ਼ੋਹਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਕ ਕਾਲ ਆਈ, ਇੱਕ ਫੋਨ ਆਇਆ। ਉਸ ਫੋਨ ਨੇ ਮੈਨੂੰ ਇਸ ਮੌਜ਼ੂ ਤੇ ਬੋਲਣ ਦਾ ਮਜਬੂਰ ਕਰ ਦਿੱਤਾ। ਇੱਕ ਸਾਡਾ ਜਾਣਨ ਵਾਲਾ ਉਸਨੇ ਕਾਲ ਕੀਤੀ کہ قاری صاحب دعا کرے آجے۔ میں کہا کس واسطے؟ کہنے لگا میری دھیے 2 بیٹیاں نے، اگو پھر پیڑتے ہوئے ڈاکٹراں دسے ہے کہ بیٹی ہے، تے میرے داماد نے آکھے ہے کہ اگر بیٹی پیدا ہوئی تے ہسپتال چوں گھر آن دی ضرورت نہیں، اتھوں ہی اپنے باپ تے گھر چلی جاویں، طلاق دے نوٹس میں تیرے گھر بھیج دیواں گا، اگر بیٹا ہویا تے تو ادھر آ جاویں۔ تے کہنے لگا دعا کرو، اللہ دی قدرت تو کوئی بعید نہیں، اور بیٹی نو بیٹا بنا سکتا ہے۔ تو اس واسطے اس جملے نے، اس گل نے منو اس گل تے مجبور کیتا کہ اج دے خطبہ جمعہ دے اندر بیٹی دی عظمت اور بہن دی عظمت ادھے اتے چند گلاں تواڈے سامنے بیان کراں۔ اللہ کریم کو دعا ہے اللہ تعالیٰ سانو صحیح مانیا دے اندر اسلام اور بیٹی اور بہن دے نال پیار کرن دی، ادھی عظمت نو منن دی توفیق عطا فرمائے۔ عورت ایک گلدستہ ہے، اس گلدستے دے 4 پھول نے۔ ایک پھول دا نام بیٹی ہے، ایک پھول دا نام بہن ہے، ایک پھول دا نام ماں ہے، اور ایک پھول دا نام بیوی ہے۔ ان 4 اتے الگ الگ اگر گل کیتی جاوے تے کئی گھنٹے لگتے ہیں، لیکن میں مختصراً چند گلاں بہن تے بیٹی دے بارے کرانگا۔ اسلام نے عورت نو بڑی عزت دیتی ہے۔ اسلام تو پہلے جاہلیت دے اندر عورت دی کوئی عزت نہیں سی، عورت دی کوئی عزت نہیں سی، کوئی مقام نہیں سی۔ اس اسلام نے عورت نو عزت دیتی ہے، مقام دیتا ہے، رتبہ دیتا ہے، بلندی دیتی ہے، اور فرمایا کہ عورت اگر بیٹی دے روپ دے اندر ہے او دی ہور عظمت ہے، اگر عورت ماں دے روپ دے اندر ہے او دی ہور عظمت ہے، اگر عورت بیوی دے روپ دے اندر ہے او دی ہور عظمت ہے، اگر عورت بہن دے روپ دے اندر ہے او دی ہور عظمت ہے۔ 4 دی قرآن و حدیث دے اندر الگ الگ عظمت بیان ہوئی ہے، اور 4 دے حقوق اللہ نے پورے کرن دی سانو حکم دیتا ہے کہ 4 دے حقوق تسا پورے کرنے نے۔ اللہ رب العزت نے مرد عورت دونوں نو پیدا فرمایا، انسانہ دے اندر جوڑے جوڑے، ہر چیز دے اندر جوڑے نے، انسانہ دے اندر مرد اور عورت اللہ نے جوڑے جوڑے بنائے نے، اور اللہ دی حکمت اور مصلحت دے اتے مبنی ہے کہ اللہ نے مرد بنائے، عورتاں بنائیاں، اور اللہ نے کسے نو صرف بیٹے عطا کیتے، اللہ نے کسے نو صرف بیٹیاں عطا کیتیاں،
کسے نو اللہ نے بیٹے اور بیٹیاں دونوں عطا کر دیتیاں اور کسے نو اللہ نے کچھ نہیں عطا کیتا۔ جڑی میں خطبے دے اندر آیت کریمہ پڑھی ہے، اس آیت کریمہ دے اندر اللہ رب العزت ای فرماندے نے یَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ اللہ فرماندے نے میرے بندو میں جنوں چاواں لڑکیاں بیٹیاں عطا کر دیواں، جنوں چاواں میں بیٹے عطا کر دیواں، جنوں چاواں بیٹیاں بیٹے دوویں عطا کر دیواں، جنوں چاواں نہ بیٹیاں عطا کراں نہ بیٹے عطا کراں بلکہ بانج بنا دیواں، اولاد دے قابل نہ چھڈاں، اور لکھ علاج کراواں، لکھ دوائیاں استعمال کرن، تویز دم درود سارا کچھ کر لین۔ اللہ فرماندے نے میرا بندہ جدوں میں اولاد دینی نہیں تے پھر کیوں کوششاں کرنا ہے؟ میں تیری قسمت دے اندر نہ بیٹی رکھی ہے نہ بیٹا رکھے ہے، تینوں میں اولاد نہیں دیندا۔ اللہ جس بندے نو جیڑی چیز مناسب سمجھ دینے، اے اللہ دی حکمت ہے، اللہ دی مصلحت ہے، اللہ دی حکمت ہے وے اللہ مناسب سمجھ دینے، انہوں صرف بیٹیاں عطا کرنیاں نے، اللہ بیٹیاں عطا کر دیندے نے، اللہ سمجھ دینے اد واسطے مناسب ہے وے انہوں بیٹے عطا کیتے جاون، بیٹیاں نے دتیاں جاون، اللہ انہوں بیٹے عطا کر دیندے نے، اللہ مناسب سمجھ دینے انہاں نو دوواں چیزاں عطا کر دتیاں جاون، بیٹے بھی بیٹیاں بھی دے دیواں، اللہ انہوں بیٹے بیٹیاں عطا کر دیندے نے۔ اللہ سمجھتے نے اللہ دی حکمت ہے کہ میں انہوں کچھ نہیں عطا کرنا، اللہ انہوں کچھ بھی نہیں عطا کر دے، اے ساریاں گلاں اللہ دی حکمت دے اتے، اللہ دی مصلحت دے اتے مبنی ہے۔ اللہ نے مرد عورت نو پیدا کیتا، مرد عورت دے محتاج نے، عورتاں مرداں دی محتاج نے۔ اللہ نے نظام کائنات، نظام دنیا اس طرح بنایا ہے کہ مرد عورت تو بغیر نہیں رہ سکتا، عورت مرد تو بغیر نہیں رہ سکتی۔ اللہ نے نظام کائنات اس طرح بنایا ہے، نظام دنیا اس طرح بنایا ہے۔ پھر اللہ نے فرمایا میرے بندو میں تانوں جدوں بیٹی عطا کر دیواں پھر بیٹے دی پرورش اچھی کریا کرو، میں 3 بیٹیاں عطا کر دیواں بیٹا نہ دیواں تاوی میرا شکر ادا کریا کرو، میں بیٹے عطا کراں بیٹی نہ دیواں تاوی میرا شکر ادا کریا کرو، میں دوویں چیزاں دیواں تاوی میرا شکر ادا کریا کرو، میں کچھ بھی نہ دیواں تاوی میرا شکر ادا کریا کرو۔ اللہ فرماتے ہیں میری حکمتاں نے، میری مصلحتاں نے، میں جو مرضی عطا کراں، بیٹے دیواں بیٹیاں دیواں کچھ نہ دیواں دوویں چیزاں دیواں، نہ اے مرد دے اختیار دے اندر ہے اور نہ ہی عورت دے اختیار دے اندر، دوویں اس معاملے دے اندر برابر نے۔ اور ایک اور چیز سارے معاشرے دے اندر، اے میں کوئی 1400 سال پہلے دی گل نہیں کر رہا، اور نہ ہی میں اے گل امریکہ، ہندوستان، یہود و نصارہ یا کافران دی گل نہیں کردا، اپنے مسلمان بھائیاں دی گل کر لگا۔ جدوں اللہ بیٹا عطا کردا ہے، بیٹا دیندا ہے اللہ، بڑی خوشی دا اظہار کیتا جاندا ہے، رسگلے بھی تقسیم ہوندے نے، مٹھائیاں تقسیم ہوندیاں نے، اپنے واٹس ایپ تے سٹیٹس لگدا ہے اللہ نے مینوں بیٹا عطا کر دیتا، فیس بک تے بھی چاڑ دیتا، سوشل میڈیا تے بھی چاڑ دیتا، اپنے پورے خاندان نو کالا کر کے دس رہے اللہ نے مینوں بیٹا عطا کیتا، پھر عقیقہ کردا ہے، پورے خاندان نو بلاندا ہے، پورے علاقے نو بلاندا ہے، دعوتاں کردا ہے، کھانے دی دعوتاں کردا ہے، ویکھو نا اللہ نے مینوں بیٹا عطا کیتا ہے۔ اگر بیٹا بیمار ہو جاوے ڈاکٹر دے کول بڑی جلدی بھجدا ہے، حکیم دے کول جاندا ہے، کوئی ڈاکٹر نہیں چھڑدا، کوئی دم درود والا نہیں چھڑدا، کتنے میرا بیٹا زیادہ بیمار نہ ہو جاوے۔ اے مسلمان جدو اللہ بیٹی عطا کر دے، نہ واٹس ایپ تے سٹیٹس لگ دے، نہ کسی کو کال کر کے دس دے اللہ نے مینوں اپنی رحمت چوں اپنی رحمت عطا کیتی ہے، نہ خوشیاں مناندا ہے، نہ مٹھائی تقسیم کردا ہے، نہ عقیقہ کردا ہے، عقیقہ بھی کر
کردا تے انج کردا ہے کہ ذبح کیتا جانور پورا دا پورا تقسیم کر دیتا، نہ کسی نو دعوت دیندا ہے نہ کسی نو دعوت تے بلاندا ہے۔ اللہ دے بندیو تلونڈی کھجور والی دے رہن والےو، اللہ نے بیٹے بھی تے اللہ ہی عطا کر دینا، بیٹیاں بھی تے اللہ ہی عطا کر دینا، بیٹے بھی اللہ ہی پیدا کر دینا، بیٹیاں بھی تے اللہ ہی پیدا کر دینا۔ پھر اس طرح کیوں کرتے ہو؟ بیٹیاں دی خوشیاں لکھاں روپے لگا دیندے ہو، بیٹیاں جدو پیدا ہوندیاں نے لکدا چھپ دے کتنے منو دسنا نہ پے جاوے میرے وال بیٹی پیدا ہوئی ہے، چھپدا پھر دے، اگر کوئی پوچھ دے ٹال مٹول کولو کم لیندے صحیح طرح دسدا نہیں ہے۔ اللہ نے منو بیٹی دتی ہے، تلونڈی کھجور والی دے رہن والے ہو، میں جملہ کہن لگا اللہ نے بیٹے عطا کیتے نے، بیٹے اللہ دی نعمتاں نے، بیٹیاں اللہ عطا کر دے، بیٹیاں اللہ دی رحمت نے۔ میں علماء کرام کو لے پوچھیا علماء کرام میں نو دسو تو صحیح نہ نعمت تے رحمت دے اندر فرق کیے؟ فرمایا نعمت دے بارے کل قیامت دے دن اللہ پوچھے گا میں تینوں فلاں نعمت عطا کی تھی، اس نعمت دا حساب دے، لیکن جیڑی اللہ دی رحمت ہوئے گی اللہ دی رحمت دا کوئی حساب نہیں ہوئے گا، کوئی اللہ دی رحمت دا سوال نہیں ہوئے گا۔ اس طرح کیوں ہو رہے ہے کہ بیٹے دی خوشی ہے تے بیٹے دی پیدائش تے غمی مچ جاندی ہے، بیوی نہ لڑنا جھگڑنا اور بول چال بند تانے۔ جس طرح میں دسیا کہ کل میں نو کال آئی کہ اگر بیٹی پیدا ہوئی تو طلاق دے نوٹس آن گے۔ اللہ اکبر، کدھر جاڑا سارا معاشرہ کس طرف جا رہے ہیں؟ کیا وہ بیٹی عورت دے اختیار دے اندر ہے پیدا کرنا؟ وہ بھی اللہ دے اختیار دے اندر ہے۔ تیر میرا بھائی بیٹی دی عظمت بڑی ہے، بیٹی دی شان بڑی ہے، بیٹی دا مقام بڑا ہے، بلکہ قرآن و حدیث تو اے پتہ چل دے کہ بیٹی دی خوشی زیادہ کریا کرو۔ کیوں؟ اے دشمن اسلام نو بیٹی پسند نہیں، تسی انہاں دے خلاف کرو۔ بیٹا پیدا ہوئے خوشی کرو، نعمت ہے، بیٹی پیدا ہوئے بیٹے نالو زیادہ خوشی کرو۔ میں انج کہنا اگر تسی 1000 روپے دی مٹھائی تقسیم کی تھی بیٹے دی پیدائش تے بیٹی دی پیدائش تے 2000 دی تقسیم کرو۔ کیوں؟ بیٹی اللہ دی رحمت ہوندی ہے اور بیٹی آن نال اللہ دی اس گھر دی اندر برکتاں نازل ہون لگ جاندی ہیں۔ اس واسطے بیٹی نو مایوب سمجھنا، بیٹی نو ذلت والا سمجھنا کہ میرے گھر دے اندر بیٹی پیدا ہو گئی ہے، اے طرز عمل کفار دا ہے، مسلمانہ دا طرز عمل نہیں ہے، اے کافران دا طریقہ ہے کہ بیٹی پیدا ہوئی بیٹی نو پسند نہیں کر دے، ذلت انہوں ذلت والا سمجھ دینے اور انہوں زندہ دفن کرن دی کوشش کر دینے۔ اللہ دا قرآن کہندا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ۔ جدو انہاں نو خوشخبری سنائی جاندی ہے، اللہ دے قرآن دے لفظ تے غور کریا جے، وَإِذَا بُشِّرَ جدو خوشخبری سنائی جاندی ہے بیٹی دی کہ تیرے اللہ نے بیٹی عطا کیتی ہے، او دے چہرے دا رنگ بدل جاندہ ہے، او دا چہرہ بگڑ جاندہ ہے، دل دے اندر گھٹدا رہندہ ہے۔ میں اس ذلت نو کیویں برداشت کرانگا، میں اس ذلت نو یا جانو مار دیوانگا یا دفن کر دیوانگا، زندہ درگور کر دیوانگا، میں نو زندہ نہیں رہن دیوانگا۔ اللہ دا قرآن کہتا ہے الا ساء ما یحکمون، اے بڑے برے فیصلے نے، بڑیاں گندیاں گلاں نے۔ اے سوچنا کہ بیٹی ذلت ہے، بیٹی ذلت ہے، لیکن یاد رکھو بیٹی ذلت نہیں، بیٹی عزت ہے۔ کدی غور تے کرو، اگر بیٹے دی شادی ہے، بیٹا آندہ ابا منو یہ لڑکی پسند نہیں، پیو آندہ ٹھیک ہے بیٹا اتھے نہیں تے لاہور کر لینے ہیں، بیٹی کل جاندہ ہے کہ میری بیٹی گل سن،
تو تلونڈی کھجور دی رہن والی، او کراچی دا لڑکا، ملتان دا لڑکا، لاہور دا لڑکا، سرگودے دا لڑکا، تو انہوں ویکھیا نہیں، میں تیرا اودنا نکاح کرنا چاہنا وا، تو کی کہنی ہے؟ بیٹی رو کے کہندی ابا جتھے تو راضی میں راضی، ابا جس مرضی اجنبی نال میری انگلی پھڑ کے ٹور دے میں تیری عزت بچاواں گی، میں اتھوں نہیں واپس آواں گی۔ بیٹیاں تے اے ہوندیاں نے، دھیاں تے اے ہوندیاں نے، انہوں شہر کہندہ ہے کوئی شکوہ نہیں تقدیراں دا، کوئی شکوہ نہیں تقدیراں دا، بڑا مان انہوں ویراں دا، کہ بھائی نے کیا بہن میں تیری شادی اوتھے کر دیتی ہے، بہن کہندی ہے بھائی جتھے تو میری شادی کر دیتی ہے مینوں قبول ہے، تیری عزت رکھاں گی، ابا میں تیری پگڑی دی لاج رکھاں گی، میں اتھوں واپس نہیں آندی، ابا جس مرضی نال ٹور دے، میں انہوں ویکھیا یا نہیں ویکھیا، میں جان دیا یا نہیں جان دی، تیرے ایک اشارے تے میں اودے نال چلن واسطے تیار ہاں۔ بیٹی ایک ابے دے جملے تے اپنی عزت قربان کر دیندی، بیٹی تے ہے میں ایسے ایسے بدبخت بیٹیاں نو ویکھیا جنہ اپنے ابیاں نو جاگیر واسطے، دولت واسطے، جائیداد واسطے ٹھڈے مار کے گھروں کڈے۔ ملتان دا علاقہ ہے، اپنی اکھاں دے نال ویڈیو آئی ہے کہ اللہ رب العزت دے ایسے بندے، امت محمدیہ دے ایسے بدبخت بندے جنہ اپنے منہ اپنے باپ دے منہ تے تماچے مارے، ٹھڈے مار کے گھروں کر دیتا کہ ایسی مکان دے اندر رہنے، تیری اس مکان دے اندر جگہ نہیں ہے۔ او باپ جنہیں ساری زندگی اولاد واسطے کماندا رہا، جڑا ساری زندگی اولاد واسطے کماندا رہا، نہ توپ ویکھی نہ چھاں ویکھی، نہ دن ویکھیا نہ رات ویکھی، محنت کردا رہا، مزدوری کردا رہا، سر دے وال چٹے ہو گئے، داڑھی دے وال چٹے ہو گئے، بڑھاپے ہاتھ نہیں کم کر دے، پانی پیتا نہیں جاندا، پھر بھی بیٹے دی خوشی واسطے دابڑے سر تے چک چک کے دوجی تیجی منزل تے جا کے مزدوریاں کر دے۔ او باپ رو کہندے نے پا ابا تیرا اس گھر دے اندر کوئی حصہ نہیں، تو چلا جائے تو۔ بیٹے تے اس طرح بھی کر دینے، لیکن بیٹیاں انج نہیں کر دیاں، بیٹیاں کہندی نے ابا باپ نے کرو کٹ دیتا ہے کوئی گل نہیں، ساڑا در تے ہے نا۔ اللہ اکبر، کی دی گل کرام، پاکستان دا علاقہ، سندھ دا علاقہ، باپ پنجی مربیاں دا مالک، 5 بیٹے او دے، 5 مربے انہیں 5 بیٹیاں نو دے دیتے، بیٹی نو کچھ نہ دیتا۔ بیٹی کہن لگی ابا جس حال تو راضی میں راضی، جس حال تو خوش میں خوش، مینوں کچھ نہیں دیندی، مینوں کچھ نہیں دیندا نہ دے۔ اور بیدا انتقال ہو گیا، جنازہ گاہ دے اندر جنازہ پیا ہویا ہے، ایک آدمی جنازے دے سرانے کھڑا ہوندا ہے، کہن لگا دسو مینوں ایدا وارث کون ہے؟ 45 لاکھ روپے اس نے میرا دینا ہے، جنی دیر تک کوئی ذمہ داری نہیں چکے گا میں جنازہ نہیں پڑھن دیواں گا۔ اوتھے ایک پرا کہن لگا دوجے وال تو اگے ہو، دوجا کہن لگا نہیں تو اگے ہو، سارے کیا اسی تے ذمہ داری نہیں چک دے، اسی 45 لاکھ کتوں دیواں گے؟ 5 مربے جنوں دتے، گھر دے اندر بچی نو پتا چلیا میرے ابے دا جنازہ ایک آدمی نے روک دیتا کہ جنی دیر تک 45 لاکھ روپے واپس نہیں کریں گے اس وقت تک جنازہ پڑھن نہیں دیواں گی۔ او برقع پا کے جنازہ گاہ دے اندر بچی آ گئی، اپنی جیب دے اندر چابیاں کڑیاں اپنے مکان دیاں، کہن لگی او چچا اے میرا مکان لے، اگر اے مکان لے کے بھی تیرے پیسے پورے نہیں ہوندے میں اپنے آپ نو ویچ کے اپنے بچیاں نو ویچ کے تیرا قرضہ پورا کر دیواں گی، میرے ابے دا جنازہ پڑھن دے۔ بیٹیاں تے انج ہوندیاں نے، دھیاں تے اس طرح دی ہوندیاں نے، باپ تے پریشانی نہیں ویکھ سکتیاں۔ باپ تھکیا گھر آوے، جدو گھر آندے بیٹا اپنے موبائل دے اندر مصروف ہے،
کوئی ہوش نہیں، باپ تھکیا ہویا ہے، لیکن اے بیٹی اپنے باپ دے چہرے تے پریشانی، اپنے باپ دے چہرے دی تھکاوٹ پڑھ لیندی ہے، کہندی ہے ابا میں تیرا سر دبانی ہاں، ابا میں تیری لتاں دبانی ہاں، ابا میں تیرے ہاتھ دبانی ہاں، ابا تو اج بڑا تھکیا لگنا ہے، ابا اتنا کم نہ کریا کرنا، ابا اتنا کم نہ کریا کر، تو تھک جانا ہے، بڈھا ہو گیا ہے، ہن تیرے کول کم نہیں ہوندا، میرے جوان پرا جو ہیں نے۔ ابا کہندا ہے بیٹی کوئی گل نہیں، میرے بیٹیاں نو خوش رہن دے، اے بیٹی جدو عید دا موقع آندا ہے باپ کول پیسے نہیں ہے، بیٹا ضد کردا ہے ابا میں کپڑے بھی نویں لینے نے، میں عیدی بھی 5000 روپے لینی ہے، میں عید تے موٹر سائیکل بھی لینی ہے، میں عید تے فلاں چیز بھی لینی ہے، میرے سارے یاراں دے کول اے چیز ہوے گی، میرے کول بھی اے عید تے چیز ہونی چاہیے۔ اے بیٹی کہندی ابا میرے پراں نو خوش کر دے، میرے پچھلے سال دے کپڑے پہنے، میں وہی کپڑے پا کے گزارا کر لواں گی، ابا میں چوڑیاں نہیں پاندی، ابا میں کوئی شے نہیں منگدی، میرے پراں نو سب کچھ دے دے، میرے پراں نو خوش کر دے، مینوں کچھ نہ لے کے دے۔ او بیٹیاں تے عیداں تے کپڑے بھی نویں نہیں منگدیاں، او بیٹیاں تے عیداں تے چوڑیاں بھی نہیں جے منگدیاں، او بیٹیاں تے عیداں تے پیسے بھی نہیں جے منگدیاں، اپنی خواہشاں نو مار دیندیاں نے، باپ نو خوش رکھ دیاں نے کہ میری کل دی وجہ تو میرا ابا پریشان نہ ہو جاوے۔ بیٹیاں تے اے نہیں کہ میری کسی گل دی وجہ تو میرا ابا پریشان نہ ہو جاوے، ابا نہیں پیسے ہے تو کوئی گل نہیں، وہ سال پرانے کپڑے پا کے میں کہڑا کتلے جانا ہے، میں گھر دے اندر رہنا ہے، میں وہی پا کے گزارے کر لواں گی۔ اللہ اکبر۔ اے بیٹیاں نہیں، زمانے جاہلیت دے اندر ایک آدمی آیا، ایک صحابی آیا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول، کہنے لگا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے کول گناہ ہو گیا۔ فرمایا کیڑا گناہ ہویا؟ اللہ دے نبی بڑا وڈا گناہ ہو گیا، کیا تو شراب پی لئی؟ فرمایا اللہ دے نبی شراب تو بھی وڈا گناہ ہے۔ کیا تو زنا کر لیا؟ فرمایا زنا تو بھی وڈا گناہ ہے۔ اللہ دے نبی پوچھتے نے پھر کیڑا گناہ کر بیٹھے ہیں اتنا وڈا جڑا تو روئی جا رہے ہیں؟ کہنے لگا اللہ دے نبی زمانے جاہلیت ہے، میں یہ اسلام قبول نہیں کیتا، میری بیوی پیٹ تو میں سفر تے جان لگا، میں اپنی بیوی نو آکھیا اگر بیٹا پیدا ہوئے ایدی پرورش بھی کرنا، ایدی خدمت بھی کرنا، ایدی ساری خواہشاں بھی پوریاں کرنا، اگر بیٹی پیدا ہوئی انہوں زندہ دفن کر دینا، انہوں گھر دے اندر نہ رہن دینا۔ کہنے لگا میں کئی سالہ تو بعد گھر واپس آیا، میں بیوی نے پوچھا کی بنیا، انہیں ٹال مٹول کر کے گل ختم کر دیتی۔ کچھ دن گزرے، ایک بچی چھوٹی جی چھوٹے چھوٹے ہاتھ آ کے میرے نال بڑا پیار کر دیئے، مینوں ابو ابو کہن دیئے، میرے نال میرے سینے نال لگ دیئے، میرے موڑیاں تے چڑھ دیئے، کدی میرے پیر دبان لگ جان دیئے۔ میں بیوی نے پوچھیا اے کون ہے؟ کہنے لگی ہے ہمسایاں دی بچی ہے۔ اس نے دسیا نا، کہنے لگا روزانہ آ کے میرے نال کھیڑ دی سی، میرے نال کھیڑ دی سی، میرے نال بڑا پیار ہو گیا، منوں بھی اس نال بڑا پیار ہو گیا۔ ایک دن میں کہنے لگا اپنی بیوی نو کتنی پیاری بچی ہے، کتنی سلجھی ہوئی بچی ہے، جدوں میں اے جملے آکھے میری بیوی نے آکھیا اللہ دے بندے اے تیری بیٹی ہے۔ اس وقت میرے دل دے اندر آیا میری بیٹی میں تے برداشت نہیں کراں گا، میں بہانے دے نال بیٹی دی انگلی پھڑی، جنگل بیابان دے اندر جا رہے ہیں، میں گڑا کھودنا شروع کیتا، منوں پسینہ آ رہے ہیں، میری بیٹی اپنے دوپٹے دے نال میرا پسینہ صاف کر دیے، میری بیٹی اپنے ہتھاں دے نال چھوٹے چھوٹے ہتھاں دے نال میری تاڑی تو مٹی صاف کر دیئے۔ منوں پوچھتی ہے ابا اے گڑا کیوں کھود دے پائیو؟ میں چپ رہا، میں گڑا کھود دا رہا، جدو گڑا کھود لیا میں بچی نو دھکا دے کے گھڑے دے اندر پھینک دیتا، سٹ دیتا۔ بچی کہن لگی ابا مینوں ان دے اندر کیوں سٹ دے ہو؟ میں کیا چپ کر جا، میں تینوں زندہ نہیں رہنے دینا۔ بیٹی کہن لگی ابا میرے گھر نہیں لے جاندہ، جا لے جا، میرے گھر نہیں لے جاندہ، جا لے جا، میں جنگل دے پتے کھا کے گزارا کر لوا گی، میں جنگل دا پانی پی کے گزارا کر لوا گی، ابا میں عید تے پیسے نہیں منگا گی، میں چوڑیاں نہیں منگا گی۔
لیکن میری زندگی بخش دے. اور صحابی کہندے اللہ دے نبی میرے ترس نہ آیا, میں اپنی بچی نو زمین دے اندر گاڑ کے اوتے پتھر سٹ کے اوتے پٹی پا دیتی. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا رخ انور پھر گیا. کیا وہ ظالم اتنا بڑا گناہ, جا چلا جا, اللہ تے تینوں معاف کر دے گا, لیکن یاد رکھ آج تو بعد میرے سامنے نہ آنا. اتنا رحیم نبی, اتنا کریم نبی کہہ رہے ہیں آج تو بعد میرے سامنے نہ آنا. تیری اکھاں وچ تیری بیٹی دی خون دی جھلک نظر آندی ہے, تیرے تے منو غصہ بڑا ہے, اللہ تے معاف کر دے گا کیونکہ تو اسلام قبول کر لے, لیکن میرے سامنے بیٹھن دی اجازت نہیں. بیٹیاں تے اتنی عظیم نے, بیٹیاں تے باپ نو پریشان نہیں ویکھ سکدیاں. بیٹی کسی دی بھی ہوئے, کافر دی ہوئے یا مسلمان دی ہوئے, بیٹی بیٹی ہوندی ہے. تلونڈی کھجور والی دے رہنے والے ہو, ایک آدمی بڑا پریشانی دے اندر ایک اللہ والے کول گیا. اللہ والے میں بڑا پریشان ہاں, بڑی مصیبت دے اندر پھنسے آیا ہاں, میں نے اس پریشانی دے اندر کڈو. اللہ والے پوچھن لگے دسنا تیرے ماں باپ زندہ نے؟ کہنے لگا نہیں نہیں ماں باپ تے زندہ کوئی نہیں, فوت ہو گئے نے. کیا تیرے گھر دے اندر تیری بیٹی موجود ہے؟ کہنے لگا ہاں بیٹی موجود ہے, لیکن چھوٹی بیٹی ہے, سمجھ نہیں نہ سمجھے. اللہ والے کہنے لگے بیٹی بیٹی ہوندی ہے, چاہے چھوٹی ہوئے چاہے بڑی ہوئے, چلا جا اس دے کول جا کے دعا کروا کہ اللہ تیری پریشانی نو دور کر دے. وہ آدمی کہندے میں گھر آیا, میں آگے آکھیا بیٹی اللہ کو دعا کرنا میری پریشانی ختم ہو جائے. بیٹی کہنے لگی ابا اے پریشانی کی ہوندی ہے, اے کیویں ختم ہوئے گی؟ میں کیا بیٹی تو ہاتھ اٹھانا, جویں جویں میں بولاں گا میرے پیچھے پیچھے بول دی جا. وہ کہنے لگا میں کیا بیٹا بیٹی کہنا اللہ. بیٹی کہنے لگی اللہ میرے ابے دی پریشانی دور کر دے آمین, میرے ابے دی پریشانی دور کر دے آمین. وہ بندہ کہنے لگا آج دی رات او رات ہے جڑی میں دکھاں دی گزاری ہے, اس تو بعد اتنے سال گزر گئے میرے گھر دے اندر کوئی پریشانی نہیں آئی. اے بیٹیاں تھی اللہ دی ولیاں ہوندیاں نے, بیٹیاں کو دعا کروایا کرو. کوئی پریشانی آوے کوئی دکھ آوے, اگر ماں باپ زندہ نہیں ماں باپ کو کرواؤ, اگر ماں باپ زندہ نہیں تے بیٹی نو کو بیٹی ہاتھ اٹھا اللہ دے سامنے. جڑی بیٹی اپنے باپ دے سامنے اللہ کو ہاتھ اٹھا کے دعا مانگتی ہے, اللہ نو خالی نہیں جے لوٹاتا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جس آدمی دیاں 3 بیٹیاں نے یا 3 بہناں نے یا 2 بیٹیاں نے یا 2 بہناں نے, وہ آدمی اگر انہاں دی اچھی پرورش کرتا ہے, خدمت کرتا ہے, انہوں نے شادی بیاہ کر کے رخصت کرتا ہے, اللہ ادھر تے جنت نو واجب کر دیتے. ایک صحابی نے پوچھا اللہ دے نبی کسی دی اگر ایک بیٹی ہے, فرمایا وہی ادھی اگر پرورش کرتا ہے, خدمت کرتا ہے, ادھی شادی کرتا ہے, رخصت کرتا ہے, اللہ ادھی بھی جنت نو واجب کر دیتے ہیں. اور ایک دوسری حدیث کے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ لوگوں جڑا بچہ اپنی بچیاں دی یا بہناں دی خدمت کرتا ہے, پرورش کرتا ہے اور انہوں نے شادی بیاہ کرے رخصت کرتا ہے, کل قیامت نو جنت دے اندر میں اور اے اس طرح اللہ نے نبی 2 انگلیاں دا اشارہ کیتا, فرمایا اس طرح میں تے او جنت دے اندر کٹھے داخل ہوں. اے بیٹی دے بارے, بیٹے بارے نہیں, بیٹی دے بارے پرورش کرن نال وہ خدمت کرن نال اللہ جنت دے سرٹیفکیٹ دے رہے ہیں. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک عورت میرے کول آئی, آ کے کہنے لگی میں نے کوئی چیز چاہی دی ہے, میری بچیاں بھوکیاں نے, میں بھوکیاں. اما عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کھان واسطے میرے کول کوئی چیز نہیں سی, صرف ایک کھجور سی, میں کھجور دے دیتی.
اس کھجور تو نے دو ٹکڑے کیتے، ایک ایک بیٹی نو دے دیتا، ایک دوسری بیٹی نو دے دیتا، آپ کچھ نہ کھاتا چلی گئی۔ تھوڑی دیر بعد اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تشریف لائے، میں اللہ دے نبی نو ساری گل سنائی۔ اللہ دے نبی اس طرح عورت آئی سی، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے شاہ جیڑی عورت یا جیڑا بندہ اپنی بچیاں دی اس طرح شفقت دے نال پیش آندا ہے، جس طرح ایویں پیار کردا ہے، انہاں دی خدمت کردا ہے، اے بچیاں کل قیامت نو او دے واسطے جہنم تو پردہ بن جان گیاں، انہوں جہنم دے اندر نہیں جان دین گیاں۔ تلونی کھجور علی دریا نالو ساڈے کول کیڑا عمل ہے جس عمل دا سہارا اسی چاہنے ہیں کہ سانو جنت مل جائے گی؟ بیٹیاں دی خدمت کر لو، بیٹیاں کو جھڑکو نہیں، بیٹیاں دے کئی تھپڑ نہ مارو، بیٹیاں دے گلا نہ کریا کرو، اور جتھے بیٹیاں نو گھمان دے ہو، بیٹیاں نو چیزاں لے آکے دین دے ہو، خدا را اپنی بیٹیاں نو لے آکے دیا کرو۔ جس طرح بیٹیاں نال پیار کرتے ہو، بیٹیاں نال بھی پیار کریا کرو، کیونکہ بیٹے بھی اللہ دے دتے ہوئے نے اور بیٹیاں بھی اللہ دے دتی ہوئے۔ تو جس طرح بیٹیاں دے نال پیار ہے، اسی طرح بیٹیاں دے نال پیار کرنا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا معمول سی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی 4 بیٹیاں، حضرت زینب رضی اللہ تعالی عنہ، حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہ، حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ، حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ۔ 3 بیٹیاں اللہ دی نبی دیاں، اللہ دی نبی دی زندگی دی اندر وفات پا گئیاں۔ سیدہ فاطمہ زندہ نے، اللہ دے نبی دی انتقال تو 6 مہینے بعد انہاں دا انتقال ہوندا ہے۔ علماء کرام فرماندے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جدوں بھی کسے سفر تے جاندے اپنی بیویاں نو مل کے جاندے، بیٹیاں نو مل کے جاندے، سب تو آخر تے حضرت فاطمہ نو مل دے۔ جدوں سفر تو واپس آندے سب تو پہلے حضرت فاطمہ دے گھر جاندے، یعنی حضرت فاطمہ دی جدائی برداشت نہیں۔ اور علماء کرام فرماندے نے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ جدو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے گھر آندیاں، اللہ دے نبی کھڑے ہو کے استقبال کر دے سن۔ بیٹیاں واسطے نہیں حکم، بیٹیاں واسطے کہ بیٹی گھر آوے کھڑے ہو کے استقبال کرو۔ اللہ اکبر۔ بیٹیاں جدو رخصت ہو جاندیاں نے، اگلے گھر چلیاں جاندیاں نے، وہ تو کی معاملات ہوندے نے ہر کسی کو پتہ ہے۔ اس واسطے شاعر نے کہا اللہ دی رحمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے۔ اے دھیاں اے بیٹیاں 15-20 سال توڑے گھر دے اندر رہندیاں نے، توڑے ویڑے دے اندر کھیڑ دیاں نے، لیکن ایک وقت آندہ ہے رخصت ہو کے اگلے گھر دے اندر چلیاں جاندیاں نے۔ میں ایک گل کر کے اپنی گل نو ختم کرنا وا، او اپنی بہناں نو حصہ دیا کرو، اپنی بیٹیاں دا حق نہ ماریا کرو۔ اے سیالکوٹ دی عورت دا واقعہ ہے، انہیں کیا علماء کرام اپنے لوگاں نو جا کے اے گل سنایا جے تاکہ شاید کسی بھائی دی غیرت جاگ جاوے۔ اور عورت کہنے لگی کہ میرا ابا میری زندگی دے اندر میری ساری خواہشاں پوریاں کرتا رہا، میری شادی کی تھی، میری شادی تو بعد میرے بسترے بھی پورے کرتا رہا، میری رضائیاں بھی پوریاں کرتا رہا، مجھے سامان بھی دیندہ رہا۔ میرا ابا کہندہ سی دیئے میری زندگی دے اندر جو کچھ لینی میرے کو للہ ہے، میرا ابا میرے تے سب کچھ واردا لیا، لیکن ایک وقت آیا میرے ابے دا سر سایا، میرے سر تو اٹھ گیا، میرا ابا فوت ہو جاندہ ہے۔ تھوڑے دن گزر دینے میرا خامن تے میرے بچے میں نو کہندے نے اماں تینو پتہ ہے نا ساڑے حالات بڑے خراب نے، ساڑا گزارا نہیں چلدا، تیرا ابا تے بڑا مالدار سی، اپنے بھائیاں دے کولو حصہ لینا، اپنے بھائیاں کولو حصہ لے کے آجا۔ او ماں کہن لگی، عورت کہن لگی میں اپنے خامن نو آکھیا میرے بھائیاں دے کول منو نہ بھیج، میں اپنے پترانو کیا اپنے مامیاں دے کول منو نہ بھیجو، ادھے اندر ہی گزارا کرو۔ لیکن خامد کہنے لگا نہیں، اگر حصہ نہیں لے کے آئیں گی میں اپنے گھر دے اندر نہیں رہن دے مانگا۔ عورت کہنے لگی میں مجبور ہو کے اپنے
ਭਰਾਵਾਂ ਦੇ ਘਰ ਜਦੋਂ ਗਈ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾਇਆ ਭਾਈਆਂ ਨੇ ਵੇਖਿਆ ਭੈਣ ਆਈ ਏ ਭੈਣ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੇ ਸਤ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜੀ ਆਇਆ ਨੂੰ ਭੈਣ ਕਹਿਣ ਲੱਗੀ ਭਰਾਵੋ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਘਰ ਆਈ ਹਾਂ ਤੁਸੀਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਤੇ ਕਰਦੇ ਹੋ ਇਸਤਕਬਾਲ ਤੇ ਕਰ ਰਹੇ ਹੋ ਲੇਕਿਨ ਮੈਂ ਕੋਈ ਗੱਲ ਕਰਾਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਇਆ ਜੇ ਦੁਖੀ ਨਾ ਹੋਇਆ ਜੇ ਭਰਾ ਕਹਿਣ ਲੱਗੇ ਨਹੀਂ ਨਹੀਂ ਭੈਣ ਤੂੰ ਗੱਲ ਕਰ ਕਿਹੜੀ ਕਰਨਾ ਚਾਹਨੀ ਏ ਭੈਣ ਕਹਿਣ ਲੱਗੀ ਭਰਾਵੋ ਸਾਡੇ ਹਾਲਾਤ ਬੜੇ ਖਰਾਬ ਨੇ ਸਾਨੂੰ ਮੇਰੇ ਬਾਪ ਦੇ ਹਿੱਸੇ ਚੋਂ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਹਿੱਸਾ ਬਣਦਾ ਹੈ ਮੇਰਾ ਹਿੱਸਾ ਦੇ ਦਿਓ औरत कहन लगी मेरा सब तो बड़ा भरा उड़ता है जुत्ती उठांदा है मेरे सिर के अंदर मारना शुरू करता है छोटा भरा उड़ता है कहंदा रुक जा गल करन दे की गल है पहले तेरे इस हिस्सा दे देने लेकिन याद रख अज तो बाद साडे घर तेनू आन दी इजाजत नहीं ऐसे बदबख्त लोग ने औरत कहन लगी मैं आखिया ठीक है भरावो मैं खामन दे हत्थों मजबूर हाँ पुत्रा दे हत्थों मजबूर हाँ मैनू हिस्सा दे दियो ना भरावां ने हिस्सा लिख दिता औरत कहन लगी मैनू परजाइयां भी बड़ा जलील किया भरावां भी बड़ा जलील करके मैनू करो कर दिता मैं हिस्सा लैके कागजात लैके अपने घर जदों आ गई मेरे खामन दे घर आ गई मैं अपने बच्चों नू हिस्सा दिता हफ्ता गुजरिया 10 दिन गुजरे मैनू मेरे अब्बे दी बड़ी याद आई मैं अपने बच्चे नू क्या बेटा मोटरसाइकिल कढ़ना मैं अपने पिंड जाना है पुत्र कहंदे अम्मा तू जलील हो के आई से वो तेरे भरावां ने तेनू करो कढ़िया सी हुण तू उस घर जाएगी मैं आख्या पप्पे बेटा मैं उस घर नहीं जाती मैं अपने अब्बे दी कबर ते जाके दुआ मंग के आना चाहनी आ ओ धी कहंदी औरत कहंदी है मैं अपने पुत्र दे नाल नकाब करके मुंह छुपा के अपने पिंड आंदी कब्रिस्तान ते अपने अब्बे दी कबर ते जाके मैं रो रो के अल्लाह नु आखे अल्लाह मेरा कैसा वक्त आ गया शाला किसी दी धी दे बाप दा साया ओदे तो ना उठ जावे क्योंकि जदों बाप दा साया उठ जांदा है फिर सक्के भरा भी बेगाने बन जांदे ने सक्के भरा भी गैर हो जांदा ते कहन लगी कि धियां लई परदेस ने बाबुल धियां लई परदेस ने बाबुल पुत्रां लई जागीरां परदेस धियां लई परदेस है बाबुल पुत्रां लई जागीरां दुख सुख सहना कुछ भी नहीं कहना ऐ धियां दिया तकदीरा कि खामन दे ताने भी सह के पुत्रां दे ताने भी सह के बर्दाश्त कर दिए सक्के भरा दुश्मन बन गए अगर हिस्सा मंगया असी अपने घर नहीं आन देवांगी और तमन्नी खजूर वाली दे रहन वाले हो बहना कुछ नहीं जे चांदियां धियां कुछ नहीं जे चांदियां ओते प्यार दियां भुखियां हुंदियां ने ओते बाप दे प्यार नू भरावां विच लभदियां ने कि मेरा भरा मेरे सिर ते शफकत वाला हाथ रख देवे मैनू ना खामन दे ताने पैड़े लगदे ने ना पुत्रां दियां परेशानियां रखदियां ने जदों बाप दा साया भी उठ जांदे जदों भरा भी मुंह मोड़ लैंदे ने फिर घर दे अंदर जितनियां मर्जी खुशियां होवन रब्बे काबा दी कसम उठा के कहना वा ओ धी खुश नहीं जे हुंदी जिन्नियां मर्जी घर दे अंदर खुशियां होवन बाप दा साया सर तो उठ गया भरावां ने मुंह मोड़ लिया ते ओ औरत खुश नहीं जे इस वास्ते तलवंडी खजूर वाले रहने वाले हो सारी गल दा हासिल मैं दस्या है वे कि औरत बेटी दे रूप विच होवे या बहन दे रूप विच होवे उन्हें जलील ना करया करो ओदा हिस्सा उन्हें देवो कई भैनां सिर्फ इस वास्ते हिस्सा लैन तो इनकार कर दियां ने कि असी भरा को हिस्सा मंगया ते भरा ने मुंह मोड़ लेना भरा ने कहना साढ़े घर नहीं आना ते साडा बाप तो बाद भरा ही ते है इस वास्ते वो हिस्सा नहीं मंगदियां याद रखो उलमा किराम को जाके पूछ लिया जे मुफ्तियां को जाके पूछ लिया जे कि जिदों एक चीज़ का कोई मालिक ही नहीं उन्हें माफ करने का हक नहीं
میں پہلے بھی مثال دی تھی، رومال ہے، اے رومال میرا ہے، کوئی بندہ کہے جی اے رومال میں کسے نو دے دیتا ہے، بھائی تو کون ہونا ہے کسے نو دینا والا؟ مالک میں وا رومال دا، ہاں میں خود کسے نو دے دیواں کہ تیرا رومال ہے، اگوں واپس کر دے وے کسے نو مرضی دے وے پھر جنی دیر تک زمین جائیداد اپنی بہن دے نام نہیں کراو گے، انہوں دے قبضے وچ نہیں دیو گے، وہ معاف نو کرن دا حق نہیں۔ اور حصہ دیا کرو خوشی نال، ہنس کے کہ بہن تیرا حصہ ہے، منہ بنا کے نہ دیا کرو، اور حصہ دے کے اپنے دروازے بھی بند نہ کریا کرو، اور اپنی بیویوں نو کہہ دیو کہ دیکھ تیرا میرا معاملہ جس طرح بھی ہے، میری بہن آوے یا میرا بھائی آوے انہاں دے معاملے تینوں بولن دی اجازت نہیں۔ لوگ پوچھتے ہیں قیامت کی دعا آوے گی، ایک غریب بہن اپنے امیر پرا دے کر جاندی ہے کہ پراوا میں غریب ہاں حالات تنگ نے، وہ پرا کہندا ہے اچھا میں اپنی بیوی نو پوچھ کے دیواں گا، تینوں میں اپنی بیوی نو پوچھ کے زکات دے پیسے جو تیری میں مدد کراں گا۔ فرمایا اے ان قیامت جی، اے قیامت جے کہ جدوں پین نو دین واسطے بیویاں نو پوچھنا پوے، پین نو دین واسطے کسی کو مشورہ لینا پوے کہ میں دیواں کہ نہ دیواں، فرمایا قیامت جے اس تو وڈی قیامت کی آوے۔ اور ماں چاہیے تیری جتنا حق تیرا ہے، جس طرح ماں باپ تیرے سن اسی طرح ماں باپ کو دینے، ٹھیک ہے؟ شریعت دے اندر حصے اللہ نے تقسیم کیتے نے کہ بیٹے دا حصہ دگنا ہے، بیٹی دا حصہ سنگل ہے، ٹھیک ہے؟ لیکن اگر باپ اپنی زندگی دے اندر دین دے، مسئلہ بھی یاد رکھو، باپ اگر اپنی زندگی دے اندر دین دے انہوں حق نہیں ہے کہ تھوڑا کسی نے دے وے کسی نے زیادہ دے وے، اپنی زندگی دے اندر کسی نے دین دے برابر دینا پوے گا، کیونکہ اے مال جڑا اللہ نے حکم دیتا ہے وراثت ہے، اے میراث ہے، اور وراثت مرن تو بعد ہوندی ہے، مرن تو پہلے وراثت نہیں ہوندی، وراثت جڑی ہوندی ہے مرن تو بعد ہوندی ہے۔ زندگی دے اندر اگر تقسیم کرتے ہو برابر برابر کرے۔ اور اے بھی یاد رکھو اگر ایک آدمی اپنی اولاد نو اپنے بیٹے نو کہندا کہ میرے مرن تو بعد اتنے پلاٹ تیرے اتنے پلاٹ تیرے، مرن تو بعد وصیت کر کے جاتا ہے، وہ دی وصیت نہیں منی جائے گی، وہ دی وصیت نہیں، جو شرعی حق ہوں گے اسی طرح وراثت تقسیم ہوئے گی۔ ہاں اگر زندگی کے اندر مالک بنا دے وے کسی چیز دا پلاٹ دا مال او دے نام کرا دیتا، او دے قبضہ کرا دیتا، او ہو دے، لیکن اگر قبضہ نہیں دیتا وصیت چاہے جنی مرضی کر جاوے وہ وصیت نہیں منی جائے گی شریعت دے اندر۔ گل دا ساری حاصل ہے وے کہ کسی دا حصہ نہ کھاؤ، اگر کھاؤ گے کل قیامت دے اندر حساب دینا پائے گا، بیٹیاں دے حقوق او ادا کرو، بیٹیاں دے حقوق او ادا کرو، بہناں دے حقوق او ادا کرو، اگر کسی دا حق تواڈے ذمے وے وہ حق نو واپس کرو، ورنہ کل قیامت دے دن تواڈیاں بہناں دا تواڈی بیٹیاں دا گریبان ہاتھ ہوے گا، تواڈا گریبان ہوے گا، اور اللہ دے نبی وکیل ہون گے، اللہ دے نبی وکالت کرن گے کہ میرا اے امتی نمازاں بڑے بڑے ویکھے نے کہ نمازاں پوریاں، نوافل قرآن دی تلاوت سب کچھ پورا، لیکن بہن نو حق نہیں دے کے بیٹھے، بہن دا حق کھا کے بیٹھے نے۔ اللہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں، مسجد کے اندر بیٹھ کے کہہ رہے ہیں او دی نمازاں روزے زکات حج نہیں قبول ہوں گے جنی دیر تک وہ حق واپس نہیں کرے گا یا حق دے گا۔ اس واسطے جنہ دا حق ہے اگر کسی دا تواڈے ذمہ حق ہے وہ حق واپس کرو، اور جتنا بیٹے دی پیدائش تے خوشی مناندے ہو اس تو دگنی خوشی بیٹی دی پیدائش تے منایا کرو۔ اللہ کریم تو دعا ہے اللہ تعالیٰ قرآن و سنت کو سمجھ کے سچی سانو سچی اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ سنت